بچ حشر دے کون سنے گا حال تیرا اوتھے نفس پکار ہو سی اوتھے کوئی بھی نہیں تیرے کم آنا پاویں جڈا بھی کچھ غیری یار ہو سی پاویں جڈا بھی کچھ غیری یار ہو سی اوتھے نبی تو علاوہ کسے تیرے کم نہیں آنا تینوں تے ہورا تے بڑیاں آسانے اے فلانے شہر والا اے فلانی گدی والا اے فلانی نسبت والا پوچھ ساڈے کولو جنہ دا اللہ تے اللہ دے حبیب تو علاوہ ہے ہی کوئی نہیں اسی کسے ہورت آس نہیں رکھی اللہ اکبر اللہ جدوں ہر کوئی ڈولے گا اوتھے بس میرے لئی اوتھے بس تیرے لئی ایک سونا ہی بولے گا سانو تانا دیندے ہو نبی دے منکر نے نبی دے گستاخ نے ایک حدیث لے کے ایک حدیث لے کے آؤ جس حدیث نو اسی نام نہ دے ہوئیے ایک ساڈا عمل ایسا وکھاؤ ساڈے دین دے معاملے دے اندر جیڑا حدیث دے تابع نہ ہوئے جو کرنے دین سمجھ کے حدیث تے قرآن دے تابع کرنے تے کوئی ایسی آیت نہیں حدیث نہیں جس دے مطابق اسی عمل نہیں کر دے ساڈا جینا مرنا پوری زندگی قرآن تے حدیث